آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك جوا وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على محمد وآله الطاهرين برائے تعجیل ظہور امام زمان بلند صلوات صلی علی محمد. بار دیگر بھی زحمت فرماؤ مجلس آزادی قبولیت واسطہ اللہم صلی علی محمد وآل محمد. جملہ مرحومین مومنین شہدائے ملت جعفریہ بالخصوص بانیان مجلس دے جتنے بھی مرحوم ہو چکے ہیں انہاں دی بلندی درجات واسطے با آواز بلند صلوات اللہم صلی علی محمد. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین. الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والتین العبد المؤید ورسول المسدد والمصطفى الامجد والمحمود احمد ابی القاسم محمد صلوات. الصلاة والسلام على الإمام المظفر والشجاع الغضنفر قاسم طوبى والسقر سيد الأولياء إمام الهدى امام المشارق والمغارب امیر المؤمنین محبت بری صلوات. وعلى السيدة الجليلة المخدومة محرومت عن حق میراث ابیہا سیدت النساء العالمین برعظمت سیدہ صلوات. الصلاة والسلام على الحسن المعصوم المسموم وعلى الحسين الغريب
المقتول المذبوح من الكفاف في الأرض كربلاء يوم عاشوراء الذي قال عند وقت وداعه من الخيام يا زينب ويوم كلثوم ورقية والسكينة عليكن مني سلام. أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون بلند سلوى. انتہائی محترم سامعین گرامی قدر، بنیادی طور تے ہر انسان چاہے وہ شیعہ ہوئے، سنی ہوئے یا دیوبندی ہوئے، کہیں مکتبہ فکر نال تعلق رکھدا ہوئے، تے اس تو ود کے کوئی بندہ عیسائی ہوئے، دہریہ ہوئے، یہودی ہوئے، ہر بندہ دو چیزاں دا متقاضی ہے. توجہ نال سماعت فرمائے سو عبادت دے لطف. بنیادی طور تے ہر بندہ دو چیزاں کو چاہتا ہے. میں مزید آسان کر کے تاکہ جوان دوستوں کو سمجھ آوے. پہلی چیز ہر بندہ چاہتا ہے، چاہے کوئی شیعہ ہوئے، سنی، دیوبندی، یہودی، عیسائی، ہر بندے دی خواہش ہے بھئی عزت میرا مقدر ہو. کائنات دا کوئی فرد تذلیل نہیں چاہتا، تحقیر نہیں چاہتا، بے عزتی نہیں چاہتا. ہر فرد چاہتا ہے دنیا دے وچ میں معزز نظر آواں، میرا سٹیٹس بلند ہوئے، سٹینڈرڈ میرا ہائی ہوئے. پہلی چیز عزت. دوسری چیز ہر بندہ کائنات دا ہر فرد کامیابی چاہتا ہے. کوئی بندہ ناکامی نہیں چاہتا. جڑے خاموش بیٹھے ہوئے تساں ناکامی چاہتے ہو؟ ہر بندہ عزت ہی چاہتا ہے، ہر بندہ کامیابی بھی چاہتا ہے. لیکن گفتگو مزید میں اگہ کرن تو پہلے عرض کرنا چاہنا، اے عزت جہاں متقاضی ہر بندہ بنا ودا ہے، عزت ہر بندہ چاہتا ہے. اے عزت ہے کیڑی شے؟ عزت دا ایک بہترین اور سادہ مفہوم اے ہے نفوذ ناپذیر چیز کو عزت آکھا ویندے. یعنی جہاں دے وچ کوئی چیز سرائیت نہ کر سکے، داخل نہ ہو سکے، مضبوط چیز، محکم چیز، مستحکم چیز، اس کو آکھا ویندے عزت. اس دے مقابلے دے وچ ہے ذلت. ذلت یعنی نرمی، یعنی پستی. حتی اللہ نے جناح الذل دا لفظ استعمال کیتا ہے قرآن دی ایک آیت دے وچ. یعنی جلے تسا اپنے والدین دے سامنے ونو تا اپنے مونٹھاں کو تلے کر گنو، جھکا کر گنو، نرم کر گنو. توجہ ہے یا کوئی نہیں؟ یعنی ذلت، نرمی، عزت، مضبوطی. مراد ہے بھئی عزت اتنی مستحکم چیز ہے، اتنی مضبوط چیز ہے کہ دنیا دیاں ہواواں اور دنیا دیاں فضاواں، دنیا دے تھپیڑے معزز بندے کو اون دے عقیدے اور عمل تھوں ہٹیں دے نہیں، بلکہ معزز اتنا مضبوط ہوندہ ہے جیڑا عقیدہ رکھ دے اور جیڑا عمل کریں دے. چونکہ وہ معزز ہے، عزت چاہندہ ہے، لہٰذا اتنا مضبوط ہوندہ ہے. دنیا دیاں بلاواں، دنیا دے مصائب، دنیا دے عالم، دنیا دیاں ہواواں کو متاثر نہیں کریں دیاں، بلکہ معزز وہ ہوندہ ہے اگر مواہد ہے تو مواہد راندہ ہے. توجہ فرماونا. لیکن ہن مختصر دے وقت دے وچ چونکہ میں سوچیں دا بیٹھا بھائی کیڑا جملہ میں چھوڑا جڑا موضوع دے وچ ہے تے کیڑا میں اپنے محترم سامعین دیاں جھولیاں چ پا کے ونجاں. میری کوشش ہو سی بھائی تھوڑے دے وقت وچ کچھ نہ کچھ میں دے کے ونجاں، کچھ مفاہیم میں جناب دیاں سماعتاں تک پہنچا سکاں تاکہ مجلس دا ہدف اور مقصد کامل ہو بنے. عزت
کوئی ہر بندہ چاہتا ہے بھئی عزت میرا مقدر ہوئے. البتہ کوئی بندہ سمجھتا ہے بھئی چنگا دنیا دا منصب گھن کے چنگے عہدے تے پہنچ کے میں معزز بن ویسا میں عزت حاصل کر گنسا. عزت دے حصول واسطے کوئی بندہ وڈے منصب دا متقاضی بنا ودا ہے, وڈے منصب تے نوکری دے پیچھو بھیجدا ودا ہے. کوئی بندہ پیسے دی وجہ تو بھیجدا ودا ہے جو پیسے دے وچ عزت ہے. کوئی بندہ رقبے بنائندا ودا ہے جو رقباں دے وچ عزت ہے. کوئی بندہ چنگی کوٹھی پیندا پے کیوں کوٹھی دے وچ عزت ہے, مکان دے وچ عزت ہے. کوئی سواری چنگی گھندا پہ کیوں سواری دے وچ عزت ہے. اللہ دے بندے ہر شے دا اپنا مقام, لیکن عزت اگر پیسے چ ہووے ہا تا پیغمبر اعظم دے برگزیدہ صحابی جناب ابوذر دے کول کتنا پیسہ آئی. توجہ فرماونا. عزت اگر رقبہ چ ہووے ہا تا جناب سلیمان دے کول کتنے رقبے ہن. عزت اگر بینک بیلنس دے وچ ہووے ہا تا جناب میسا میں تمار دے کول دیکھ گنو کتنا بینک بیلنس آئی. تمار یعنی کھجوراں ویچن والا. کھجوراں دی ایک چھوٹی جی اس زمانے دی ریڑھی تے پھٹا لایا ہویا, اتھا بہ کے کھجوراں وچیندا ہے, لیکن زمانے دا معزز ترین شخص ہے. کوئی چاہتا ہے منصب وچ عزت ہے, کوئی چاہتا ہے پیسے چ عزت ہے. آؤ اللہ دے قرآن کو نہ پوچھو چا عزت کہندے واسطے. اللہ دا توجہ فرماونا آخری بندے تک. اللہ دا قرآن آدھا ہے عزیزان محترم, وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ. عزت اللہ کے لیے ہے, رسول کے لیے ہے, اور ان لوگوں کے لیے ہے جو ایمان لے آئے ہیں. اللہ نے دس چھوڑا. عزت فقط اور فقط کہندے واسطے اللہ واسطے ہے, اندے رسول واسطے ہے, یا مومنین واسطے ہے. ہن سامعین گرامی قدر, اگر بندہ چاہتا ہے بھئی عزت میرا مقدر ہوئے, عزت دے حصول دے واسطے بندہ کوشاں ہے, اللہ تا کوئی بن ہی نہیں سکدا جو اللہ وحدہ لا شریک ہے. او دا کوئی شریک کوئی نہیں, نہ ذات تے نہ صفات. قل هو اللہ احد. آئے میرا حبیب کہہ دے وہ اللہ ایک ہے, اس کا کوئی ہمسر نہیں, اس کا کوئی شریک نہیں ہے. اللہ تا کوئی بن ہی نہیں سکدا, اس دے مقام تو تا کوئی پہنچ ہی نہیں سکدا, بلکہ تعریف کرنا آلہ دی تعریف کو پہنچ ہی نہیں سکدی. زبانہ آجزین. اللہ ہی کے ختم نبوت بھی رسول دے اتے ہو گئی, زہرا دے پاک بابے دے اتے ہو گئی. ہون کوئی نبی نہیں بن سکدا, رسول نہیں بن سکدا. ہون کائنات دا کوئی فرد اگر چاہتا ہے بھئی عزت میرا مقدر ہوئے, میں معزز کائنات اچ نظر آواں, آیا اندے کل کوئی آپشن ہے جو او بھی عزت حاصل کرے. عزت چونکہ اللہ واسطے اندے رسول واسطے. ہاں اللہ پیا فرمین دے اگر عزت چاہنا ہے تا ایمان گھن آ, مومن بن مت. اگر تو عزت چاہنا ہے تو فقط اور فقط تیرے کل ہکو راہ حل لے, ہکو تیرے کل راستہ ہے, ہکو تیرے کل آپشن ہے. کیڑا مومن بن مت. اچھا جیڑا بندہ عزت چاہتا ہے او تا مومن بنے, تے جیڑا بندہ کامیابی چاہتا ہے او کے کرے. کامیابی کہندے واسطے اے بھی میرے خیال ہے کہ بے دے دروازے تے نہیں دے, اللہ دے قرآن کو لگے میں قرآن کو چپشتے. چونکہ ایسا تھا مکتب اہل بیت دے چھوٹے جن طالب علم ہیں, اور مکتب امام صادق تقاضا ایہو کریں دے جنہ دین دی گل ہووے وہ قرآن ہی چو ہووے یا 14 دے فرمان ہی چو ہووے. لوگاں دے خوابہ دی گل نہ ہووے, کہیں دے قیاس دی گل نہ ہووے. چونکہ مکتب اہل بیت دا قیاس نال تعلق نہیں, خوابہ نال تعلق نہیں. یہ دی بنیاد خواب دے ہوتے ہے نہیں, یہ دی بنیاد قیاس دے ہوتے ہے نہیں, یہ دی بنیاد کہیں دی ذاتی رائے دے ہوتے ہے نہیں. دین دے وچ تو خود اللہ دے نبی دی ذاتی رائے نہیں چل دی. تساں تے میں کیڑے باغ دی بولی. علماء موجود ان میری تائید کرے سن. مکتب اہل بیت دی بنیاد قرآن ہے یا 14 دا فرمان ہے. توجہ بھئی عزیز جوان دوستو, اگر عزت چاہ دے وے تا مومن بن ونجو. کامیابی چاہ دے وے تا کیا کروں؟ اگر میں کامیابی چاہنا یا تساں کامیابی چاہ دے وے ایسا کیا کروں؟ اللہ دے قرآن کو پوچھ دے. اللہ دا قرآن دے قد افلح المؤمنون, با تحقیق مومن کامیاب ہو گئے. تو قرآن دس چھوڑے اگر عزت چاہنا ہے تائیں مومن بن جا, کامیابی چاہنا ہے تائیں مومن بن جا. یا علی, یعنی اگر کامیاب لوگ دیکھنے تا مومن تو دیکھ, معزز بندہ دیکھنے تا مومن تو دیکھ. لازمی نہیں ہوندے کل پیسہ ڈھیر ہوئے, لازمی نہیں کلف لگے کپڑے پہندہ ہوئے,
لازمی نہیں جو گڈی تے چڑھ کے سفر کریندا ہوئے، البتہ مومن ہوئے ایو معزز بھی ہے، ایو کامیاب بھی ہے۔ اس سے وجہ تو آدھا رانا کداں کہیں دی تحقیر تے تذلیل اس بنیاد تے نکیتی کر جو اندے کل اقتدار کوئی نہیں، اندے کل پیسہ کوئی نہیں، یہ بندہ کمزور ہے، رقبے ڈھیر نہیں، غریب آدمی ہے، بیچارے کل ہک ٹائم دا ہے تے دوجے ٹائم دا نہیں، مزدور آدمی ہے، اس بنیاد تے ان دی تحقیر نکیتی کر مت اللہ دے نزدیک معزز بھی ایہو ہوئے تے کامیاب بھی ایہو ہوئے۔ اچھا ہوں چھوڑا نہیں اگا سفر کرے سن انہوں زوال بھی تھیندا پہ، نماز دا وقت بھی داخل تھیندا پہ، کوشش ہو سی بھی زیادہ میں سما خراشی تھوڑی نہ کرا۔ اے مومن جڑے معزز ہیں، جڑے کامیاب ہیں تے اللہ دے قرآن ہی نہ کو کامیاب آکھا ہے، میں نہیں آکھا کہ جن تے ملک نہیں آکھا، اللہ دے قرآن آکھا ہے مومن کامیاب ہی ہیں، مومن عزت عالی ہیں۔ اے مومن ہوندے کون ہیں؟ مومنہ دے وچ کیڑیاں صفتاں پاتیاں وینیاں؟ کہ بندے دا نام بندہ مومن رکھے چاہ او مومن بن ویسی جب تک او صفات جڑیاں اللہ دسین اون دے وچ نہ ہومن۔ غور فرماونا بھئی آبا کہ بندے کو بندہ مومن آکھے ودا پوری دنیا اگر کہہ کو توجہ بھئی سامعین محترم، پوری دنیا مل کے اگر کہہ بندے کو کوئی مومن آکھے ان دے وچ او صفات جڑیاں قرآن اور اہل بیت دسین او نہیں پاتیاں وینیاں تے مومن نہیں منافق ہے۔ دے جیڑیاں صفات مومن دیاں قرآن دسین اگر کہہ بندے دے وچ او صفات جیڑیاں ائمہ اہل البیت نے یا قرآن نے بیان فرمائیاں عزیزان اگر اس بندے پاتیاں وینین پوری دنیا اس بندے کو مل کے کافر یا منافق آکھے دنیا ہی کو نہیں بنا سکتی، اللہ دی نظر چیندہ مقامی بلندے دا مرتبہ بلندے۔ یا علی رسول یہ توجہ جو علی علیہ آج نہیں تک گھبرائے نہیں، دنیا مل کے زور لائے فتوہ دیا فیکٹریاں کھولیاں، ایتا کافرین فلاں کو نہ منن والا بندہ کافر ہے۔ قرآن ایتا نہیں آکھا جڑا فلاں کو نہ منے سی وہ کافر ہے، کیوں جو فلاں کو نہ منن دے نال بندہ کافر بن دے تو وہ وڈے وڈے صحابی نہ من دے۔ توجہ ہے یا کوئی نہ، میرا موضوع وہ نہیں، بہرحال توجہ راوے مومنہ دیا صفات کیا ہیں، یعنی کیڑا بندہ ہے جیڑا مومن ہے اللہ دسے بے اے صفت قرآن دسے بے اے صفت ہوندے وچ پاتی ویندی ہو سی تو او مومن ہے۔ تے کچھ صفات تے ایہو جیاں جڑیاں اساں قرآن دے مقابلے وچ گھڑ کے دیاں، ناراض نہ تھی وہ گل کراں چاہے اگرچہ میں نفی نہ اس تو مراد نفی نہ ہو سی، جیڑا بندہ پورا سال نماز دے نیڑے نہیں ویندا خیر ہے کوئی مسئلہ نہیں، قرآن ہی کو سیدھا نہیں آندا کوئی مسئلہ نہیں، حتیٰ کلمہ ہی سیدھا نہیں آندا کوئی مسئلہ نہیں، پٹھے استرے دے نال داڑھی مند ہے کوئی فرق ہی نہیں پوندا، 10 بجے اٹھ دے کوئی فرق ہی نہیں پوندا، دھیاں دا حق ماری کھڑا ہے کوئی فرق ہی نہیں پوندا، پڑوسی دا حق ماری کھڑا ہے کوئی مسئلہ نہیں، مسلمانہ دے حقوق ضائع کیتی کھڑا ہے کوئی مسئلہ نہیں، علماء دی قدر نہیں کریں دا بلکہ علماء تے تبرہ تے تانو تشنیع کریں دے، علماء کو دشمن اہل بیت ثابت کریں دے کوئی مسئلہ نہیں۔ لیکن کہ ہے محرم دے وچ پیرو رانا ٹر دے اچھے نعرے مرین دے روندہ بوں اچھے ساری نظر ایہو مومن ہے۔ رومنا بڑا ثواب، رومنا مومنہ دا کم ہے، محرم دا ازاداری دا یا مقام ازادہ تحفظ اور مقام ازادہ حیا کرن آلہ بے شک مومن ہے، لیکن اس تو پہلے کچھ صفات اللہ دے قرآن دسین بھائی میں کدے ونجا میں دنیا آلہ دیاں صفات جڑیاں معین کیتیاں مقرر کیتیاں یا دنیا آلہ صفات دسیاں بھئی فلاں صفت فلاں بندے دے وچ ہو سی تا او مومن ہو سی، میں اوکو مومن منا یا جڑیاں صفات قرآن دسیاں تے کہیں بندے دے وچ او صفات قرآنی پاتیاں وینیاں اوکو مومن منا۔ امید ہے میں ساریاں نہ دسا سکساں، اگر پروگرام ہوئے تا جلدی میں کچھ صفات دساں چاہ بھئی مومن کون ہونا، کامیاب لوگ کون ہونے، عزت والے لوگ کون ہونے۔ اللہ دا قرآن دے قد افلح المؤمنون، بات تحقیق مومن کامیاب ہو گئے۔ پہلی صفت مومنہ دی کیڑی ہے بھئی عزیزان، اللہ دا قرآن دے الذین ہم فی صلاتہم خاشعون، مومن وہ ہوتے ہیں اپنی نمازوں میں خشوع و خضوع برتتے ہیں۔ مومن تو وہ ہیں جو اپنی نمازوں میں خشوع و خضوع برتتے ہیں، فقط اتنے تک نہیں جو نماز پڑھ دیں،
نہیں بڑی عاجزی نال بڑی انکساری دے نال نماز پڑھنے خشوع کہ کو آکا میں دے یعنی ریزہ ریزہ ہو ورنا اللہ دے قرآن ایک مقام دے ہوتا ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ اگر ہم اس قرآن کو نازل کر دیتے پہاڑوں پر تو دیکھتا پہاڑ ریزہ ریزہ ہو جاتے یعنی خشوع و خضوع کے ساتھ آتے ہیں جب نماز پڑھتے ہیں مکمل ان کا دھیان اور خیال پروردگار کی طرف اور اس کی نعمات کی طرف ہوتا ہے خالق کی محبت میں غوطہ زن ہو کے آتے ہیں اپنے پروردگار اور منعم حقیقی کی محبت میں ریزہ ریزہ ہو جاتے ہیں لیکن اساں اپنی نمازاں تو خشوع و خضوع ذرا چیک تک کروں ایڈو اللہ اکبر آدھے ہیں یا دھیان کہہ لے دکان والے پاسے ویندا پہ کہہ لے رقبے والے پاسے ویندا پہ کہہ لے پتر دی نوکری والے پاسے تے کہہ لے بیٹی دی شادی والے پاسے توجہ ہے مومن تو ہیں جڑے خشوع و خضوع برت دن او آئمہ اہل سارے واسطے تو نمونے موجود ہیں آؤ خشوع طریقو آئمہ اہل البیت دا امام سجاد علیہ السلام جدہ میں نے ان سید الساجدین صلوات پڑھ لو حضرت دی ذات باواز بلند جدہ میرے چوتھے امام مومنین کرام میں نے انہ مسجد علیہ پاسے تے وضو کریں امام دا چہرے دا رنگ سرد تھی وین دا ہائی خوف خدا دی وجہ تو پچھے نہ جڑے نال صحابہ کھڑے ہونے ہن دوست غلام کا مولا خیر تا ہے یہ چہرے دا رنگ زرد کیوں یہ تھر تھر کمبدے کیوں پہوے کب کبھی کیوں تاری ہو گئی ہے امام فرماویں تے کو پتہ نہیں میں کیڑے بادشاہ دی بارگاہ چ پیا میں نا اساں کہ عام وڈیرے دی بارگاہ چ ونجو نا کہ عام وڈیرے کول کہ عالم دین کول ونجو کہ ایم این اے دے دروازے تے ونجو تو بن سوار کے وینے بھئی چہرہ ٹھیک ودا ہوے ہیں کپڑے ٹھیک ہوون وات ویندے دے گل کریں دے ڈردے ہیں لیکن خالق دی بارگاہ چ وینے کوئی ڈری کوئی نہیں معصوم امام جندے کول ترک اولائی کدا سرزد نہیں ہویا امام سجاد علی زین العابدین وہ ہستی جن اللہ دی بارگاہ چ ویندے پن اور ایک دفعہ امام دے موڈھے دے تو کندھے دے تو میں تھوڑی ابا ہٹی غلام دے دا کھڑا ہے ہون مولا جوڑے نے ہون جوڑے نے ہون جوڑے نے جلے امام کامل کر گئی نماز آدھے مولا خیر تا ہے کافی دیر تک کپڑا ہٹا رہے ابا ہٹی رہی تو سا جوڑی نہیں امام فرمائے ایک کپڑا کیا ہوں دے جیڑا میرے تے میرے خالق دے درمیان حائل تھی گئی سن دے رہے مولا علی علیہ السلام کو جنا تیر لگا رسول اکرم کیا فرمائے جیڑے لے علی نماز دے عالم وچ ہوئے تا تیر کٹ کے نہیں سن دے رہے ہو نا اکثر اللہ اکبر انہاں دی نماز دا خشوع دیکھو تے اپنا اساں خشوع دیکھو ساری نماز کتھا انہاں دی نماز کتھا سارے واسطے تو نمونہ عمل مومن کون ہونے نمازاں دے وچ صرف نماز پڑھ دے نہیں نمازاں دے وچ خشوع و خضوع برت دن دیڑے خشوع و خضوع نماز کو کوشش کریں وقت دوتے پڑھ دیں اور امام صادق علیہ السلام ارشاد فرمایا اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجہم فرمایا ہرگز ساری شفاعت اس بندے کو نہ پہنچ سی جڑا بندہ نماز دی حقارت کریں دے نماز دی تحقیر کریں دے حقارت دی نگاہ دے نال دے دے یعنی نماز پڑھدا ہے اس مراد کے نماز پڑھدا ہے لیکن نماز دے اتے توجہ نہیں دیندا نماز وقت دے اتے نہیں پڑھدا جان بوجھ کے لہو لعب دیاں محفل نچ بیٹھا رہندا ہے لیکن نماز والے پاسے نہیں ویندا ائمہ اہل البیت تا اپنی وڈیاں وڈیاں محافل تے مجالس چھوڑ کے نماز والے پاسے تے سارے کول ٹرینڈ ہی عجیب چل گئے ائمہ اہل بیت علی نماز یاد کوئی نہیں امام حسین علیہ السلام تیر بھی آندے پین تے پتھر بھی آندے پین تے نیزے بھی آندے پین اور یقین کرو کیا میں سمجھدا جو میں مولا حسین دا تے جناب اکبر دا وڈا مصائب خانہ تے وڈا ذاکر ہاں تے مولویاں تے واعظ ہاں کائنات وچ امام حسین تو ود کے کوئی مصائب خان ہے ہی کوئی نہ بعض بندے گھبرا گئے سن بھئی شاہ صاحب کیڑی گل کریں دے بیٹھے مولا حسین خود مجلس پڑھی ہے مجلس لازمی نہیں بھئی مجلس واسطے ٹینٹ ہوئے تے مجلس واسطے ویڈیو ہوئے تے مجلس واسطے پین فلیکس لگے ہوئے ایک پوتر دی لاش تے جو حسین ابن علی آدھا بیٹھا ہے اللہ دنیا بعد کل افا تیرے بعد میری دنیا مک گئی ہے یہ مصائب نہیں تھا کیا ہے یہ جو مولا عباس علمدار دی لاش تے غریب آ کے آدھا بیٹھا ہا الان ان کسرت ظاہری کو سوکھا ہوندہ جوان بھیرامہ کو موت دو ٹورنا یا وقت لاشاں جھولیاں چ پامنا آغوش دے وچ لاش پا کے آدھا نہیں بیٹھا الان ان کسرت ظاہری میری کمر دا زور ٹوٹ گئے یہ مذاہب نہیں تھا کیا ہے اللہ اکبر خود مسائب بھی پڑھے مجلس بھی پڑھے فضائل بھی پڑھے دسیندہ کھڑا ہے لوگوں پہچانو میں کون ہاں میرے سر تے امامہ کہندا میرے ہتھاں چ عصا کہندا میرے پیراں دے وچ نالین کہندی ہے مصائب پڑھدا کھڑا ہے میں کہندا پتراں پہچانو میں کوں
لیکن جلے نماز دا وقت تھے وہ لاشاں دے درمیان کھڑا آئی، وہ کربلا دے وچ کھڑا آئی. جلے نماز دا وقت تھی نا تے آئے ابو سمامہ سیداوی مولا دل چاہتا ہے زندگی دی اے ہونن مومنین، مولا اے دنیا دے تھپیڑے تے تیر تے تلوار اے ہونن صاحبان عزت اتنے مستحکم تے مضبوط، انہاں کو نماز تو دور نہیں کریں دے، او صفات انہاں دے وچ پاتیاں وینیاں، اے اللہ دے دین تو دور نہیں تھیں دے جڑے معزز تے مومنین ہونن. آئے مولا زندگی دی آخری نماز تھوڑی اقتداج پڑھ گنو آنا. مولا فرمائے جعلک اللہ من المسلین. ابو سمامہ اللہ تعالیٰ تے کو نمازیاں چو معشور فرماوے جو اوکھے ویلے نماز یاد کرائیے. اور اتھائیں مجلس روک کے علی اکبر دی مجلس روک کے، عباس دی مجلس روک کے، حسین ابن علی نے تیران دے ایمیں چاکھا نا تیران دے مسلح تے نماز پڑھ کے درس دیتا ہے جو میں نمازی پیو دا نمازی پوتنا، بے نمازہ نال میرا تعلق نہیں. یزید دے افعال اور یزید دی سیرت تو نماز تے تانو تشنیع کرن آلا استدلال کر کے یہ کو امام حسین دی نماز یاد نہیں، یہ کو کربلا یاد کوئی نہیں، یہ کو یزید یاد ہے، یہ کو یزید دا فقط و دربار یا یزید دی سنت تے کو یاد ہے. امام حسین تے بی بی زینب عالیہ دی سنت یاد کوئی نہیں، یہ کو اس بی بی دی نماز یاد کوئی نہیں. 72 لاشا یقین کرو سارے کل کوئی فنکشن ہوئے، شادی دا ہوئے، خوشی دا ہوئے، ساریاں پردہ داراں کو ساکو نماز بھول میں دی. آج بھی نماز پڑھسوں اگر ایک قضیہ تھی ونجہ ساکو نماز بھول میں دی ہے، لیکن دیکھ علی دی دھی کتنی بڑی نماز ہے نہیں. 72 بے گور و کفن یا 141 لاش درتے پئیے، تسیوی ہے، پانی بھی کوئی نہیں. تیمم کر کے آدھی کچھ کھڑی گئی میڈا اللہ تیری شریعت دا مسئلہ ہے، ایک امام دی دھیاں 2 امامہ دی بھینا، میں شریعت جان نہیں ہاں. جو کوئی مستور اگر نماز پڑھے ان دے سر تے چادر ہوئے، میری مجبوری ہے بغیر چادر دے میری نماز قبول فرما. علی اکبر دی، قاسم دی، عباس دی لاش دے کول کھڑو کے نماز کھڑی پڑھ دی آئی. یہ مکتب تشیع کیسا چہرہ پیش کیا جا رہا دنیا دے سامنے. نعوذ باللہ نماز روک کے، مجلس روک کے نماز پڑھنا سنت یزید ہے. اے آکھن آلہ خود یزیدی حسینی نہیں، اے میں دنیا آلہ کو کھل ببانگے دوہل دسنا چاہنا بغیر کسے جھجک دے. مکتب اہل بیت تے وار کرن والے بے لگام ہومن پہ، لیکن الحمدللہ مدافعان مکتب اہل بیت اس زمانے چ موجود ہیں. اساں طالب علم چوکیدار ہیں دین اہل بیت دے، مذہب اہل بیت دے، کربلا دے. ساکو چور چنگے نہیں لگ دے، ساکو بی بی عالیہ دی نماز یاد ہے اور تے کو بھول گئی ہو نماز. مومنین نال خیانت کیوں کریں نے، کیوں نہ دسیندہ ہو نماز اور روایات صرف پیسے تے جیب دی خاطر، جیب گرم کرن دی خاطر انہاں مومنہ کو بیچارہ کو گمراہ کیوں کریں نے جڑے میری تے تیری اتنی عزت کریں نے. اتنا پروٹوکول نہ کہ ایم این اے کو تسا دین دے وے، نہ ایم پی اے کو دین دے وے، نہ وزیر اعظم کو دین دے وے، جڑا ساکو تسا دین دے وے، جیب بھی بھر چھوڑیں دے وے. اس دے باوجود بھی اساں تھوڑے بالا کو گمراہ کر کے لگے ونجوں چند ٹکاں دی خاطر. ان دا مقصد ہے میں کو مولا علی علیہ السلام تے یقین ہی کوئی نہیں، جو مولا کو میں مننے تا اللہ میں کو رزق نہ دے سی. گمراہ کر کے لگا منی سوڑی نمک حرامی ہے. کاش اور روایات پیش کریں ہاں جو زندان دے وچ علی دی دھی بہ کے نماز پڑھتی بیٹھی آئی تے پوچھے سید الساجدین پھپھی عالمہ غیر معلمہ ماں دی دھی ہیں بہ کے نماز کیوں پہ پڑھ دے ہو؟ بی بی علی سجاد حاکم وقت دی طرفوں جڑا کھانا مل دے نا مقدار اتنی تھوڑی ہوں دیئے جو میرے بھیرا دے یتیمہ دے اتے بس پورا نہیں تھیندا. کافی دنہ تو میں کھانا تناول نہیں کیتا، ہون میرے طاقت نہیں رہ گئی، سکت نہیں رہ گئی جو میں اٹھ کے نماز پڑھا. نماز بھول گئی علی دی دھی دی اور بے پلانے اٹھ دے اٹھے. یقین کرو کوئی ایڈا وڈا نمازی گھرانہ میں ایہو جائیں وصیت نہیں سنی. بڑے پڑھے لکھے لوگ دیندار دنیا تو ٹور گئے. زخمی حسین تیران دے زخم، تلواران دے زخم تے 3 دیہانہ دا تسا آئی بھینڈ دے دروازے تے آ کے آگ سکدا آئی نا 3 دیہانہ دا تسا تیرے کل کوئی ہک گھٹ پانی دا ہے. یقین کرو ہک گل آن کے کیتی اس بڑی سونی جائیں گل. اگر مومن وصیت یاد رکھیں ہاں نا ضرور اپنے بالاں کو درس دے میں ہاں نماز دا تے مسجد نال مربوطیت دا.
جو بھیڑ دے دروازے تے بھیڑ دے خیمے دے دروازے تے پیشانی پھٹی ہوئی ہے زخمچ زخمین ترے دیڑن دا تسا حسین لب متحرک کر کے آدھا کڑا آئی یا اختا لا تنسینی فی صلاۃ اللیل اما دی جائی میں کو نماز تہجد اچ فراموش نہ کرے میں کو نماز تہجد اچ نہ بھلائیں پتاس بھاویں جو پانی کوئی نہ ہو سی بھاویں جو زخمی ہو سی میری بھین سر تے چادر کوئی نہ ہو سی بے پلانے اٹھ دی کانٹ تے سوار ہو سی اندی نماز چھپ بھی نماز تہجد بھی قضا نہیں تھی منی اللہ اکبر دامن وقت اتنی گنجائش کوئی نہیں الذین ہم فی صلاتہم خاشعون جڑے مومن ہونے نا علی آلے ان چاکھاں علی آلے مومن کون ان علی آلے جڑے شیعہ ہیں کیا کریں نمازاں دے وچ خشوع برت دن مساجد کو آباد کریں مساجد تو تے پیش نماز تو نفرت نہیں کریں دے بلکہ لوگوں کو درس دینے نہ ہو نمازی بن ونجو اللہ اکبر مولا علی جنگ بھی لڑ دین آسمان والے پاسے بھی دے دین ابن عباس آدھے مولا خیر ہے جنگ بھی لڑ دے وے تے آسمان والے پاسے بھی دے دے وے فرمائن ابن عباس کی نہیں زوال نہ تھی ونے تے علی جنگ نہ لڑدا رہے ونے مولا گھمسان دی جنگے کڈوں تیران دے پین تے کڈوں تلواراں تے کڈوں نیزے تھاکو اس عالم تے اس کیفیت دے نماز جا دے امام فرمائے ابن عباس تے علی دے جنگ لڑن دا مقصد ہی نہیں سمجھا علی دے جنگ لڑن دا مقصد ہی نماز ہے اللہ اکبر لکل شیء وجہ ووجہ الدین الصلاۃ او مومنو او نمازیو ہر شے دا رسول اکرم زہرا دا بابا حسین دا پاک نانا ارشاد پیا فرمیندے ہر شے دا ایک چہرہ ہوندہ ہے دین دا اگر کوئی چہرہ ہے تا نماز ہے بندہ اپنا چہرہ روزانہ آئینے چوان کے سمریندے کوئی شے لگی نہیں کھڑی میلہ تا نہیں تھی ودا میل تا نہیں آگئی چہرے دے ہوتے اساں اپنے دین دا چہرہ کتنا سمرینے ہیں روزانہ نماز کو کتنا سمار کے پیش کرنے اللہ دی بارگاہ دے وچ کیا کیفیت کیا عالم ساریاں نمازاں دا کاش اساں ائمہ اہل البیت دے خشوع کو مد نظر رکھ دے ہویاں لوگوں کو نماز ترغیب دے ہوا خود عملا نماز پڑھوں مساجد کو آباد کروں الذین هم فی صلاتہم خاشعون پہلی صفت مومنہ دی یہ ہے جو نمازاں دے وچ خشوع برت دن والذین هم عن اللغو معرضون دوجی صفت اللہ بیان کی تھی کائنات دا کریم پروردگار ارشاد پیا فرمائے مومن وہ ہوتے ہیں جو لہو و لعب کی محفلوں سے پیٹھ پھیر لیتے ہیں لغو دیا محفلیں پریشان تھی گئے میں ختم بھی کریں ذکر مصائب دے قریب آ گیا موضوع بڑا طولانی ہے میں حالیں تمہیدی کلمات پیش کیتے ہیں وقت ختم ہو گئے انشاءاللہ وقت یقیناً انہاں خوبصورت چہروں دی زیارت اکثر مقامات تے تھی دی رہندی وقت ملا اور زندگی مہلت دیتی تو میں وہ صفات بیان کرے سا کاملاً تو سمجھ کے زحمت کرے ایک 18ویں پارے دا پہلا صفحہ چپڑے 7 صفات اللہ نے بیان کر چھوڑیں جو مومن کون ہونے اور یہ صفات او ون کے پڑسی تے یاد کرے سی جڑا مومن معزز تے کامیاب ہونا چاہتا ہے جڑا مومن بڑھنا چاہتا ہے معزز بڑھنا چاہتا ہے کامیاب ہونا چاہتا ہے وہ ویسی کاش سارے کل تو روٹین ہو گیا سارے بچوں کو شہد افریدی دے چھکے تے یاد ان ریسٹرنا دے نا تے یاد ان آج کل گیمہ دیکھو ٹچ دے ہوتے انہوں کو گیمہ دا پتہ ہے فنکشنہ دا پتہ ہے ایپس دا مکمل پتہ ہے بھئی کیڑی کیڑی ایپ کس چیز دے کمیں سارے فنکشنہ دا پتہ ہے کاش سارے کل روٹین ہوئے ہاں جو بچوں کو مومنین 18ویں پہلے پارے دیا یہ 7 آیات یاد چکرہ میں نا حفظ چکرہ میں نا جو کوئی پوچھے بھئی مومن ہوندہ کون ہے تو فرفر اللہ دے قرآن چڑھ سے نا بھئی مومن دی وچ صفت پہلی یہ ہے جو نمازہ دی وچ خشوع و خضوع برت دیں ایک صفحہ یا 1.5 صفحہ کاش تھوڑی وچ کوئی ہو جائے مومنین بیٹھیں جنہاں اپنے بچے کو یاد چکر آیا ہو خاموش ہو گیا دعوت فکر دیمنا چاہنا تو سارے میرے واسطے معزز سارے میرے واسطے محترم تو سارے میں تو افضل لیکن متوجہ کرنا چاہنا اگر امام زمان آن کے پوچھن چاہے ایک صفحہ اپنے بچوں کو حفظ کرایا آوے بندہ ہے مومن ازادار یقیناً جڑا نمازی ہوندہ ہے جملہ آقا چاہتا ہے وہ اشتباہی ہوئے وہ ازادار ہوندہ ہے جڑا ازادار ہوندہ ہے وہ نمازی ہوندہ ہے تو سارے ازادار تے مومن تشریف فرماوے سارے موالی تشریف فرماوے میری عادت نہیں نہ میں کو مکتب اجازت دیتا ہے جو تھوڑے وچوں تھوڑیاں صفحہ چوں میں دشمن اہل بیت تلاش کروں دشمن ولایت دشمن ازاداری تلاش کروں تھوڑے وچوں کہیں کو آقا یہ تو دشمن ازاداری ہے
یہ تو دشمن ولایت ہے. اللہ دے بندے موسم دی پرواہ کیتے بغیر جڑے بندے گھر باہر چھوڑ کے اپنے کم کاج چھوڑ کے صف ازا تے آئے بیٹھن وہ دشمن اہل بیت یا دشمن عزاداری ہو سکتے ہیں؟ اس وجہ تو محبت فرمائی کرو. اگر اتو کوئی بندہ چاہے امامے چ ہوئے چاہے بغیر امامے دے ہوئے چاہے ٹوپی چ ہوئے چاہے چار بندہ دے نال ہوئے اگر انہاں صفاں چ کہیں کو دشمن اہل بیت آ کے تو دے گرے باہر چ پکڑن دا تے کو حق کے کیوں مت تیرے چاچے تے مامے تے چٹی داڑھی والے بزرگ مومن کو دشمن اہل بیت ثابت بیٹھا کریں گے. والذین هم عن اللغو خدا را کوشش کرو اپنے بچوں کو قرآن یاد کرو. بس مک گئی میری مجلس. پہلا صفحہ 18ویں پارے دا یاد کرے سو مومنہ دیاں صفات دا پتہ لگ ویسے جو کہنیاں والذین هم عن اللغو معرضون. بالخصوص میرے جوان بھائیو متوجہ رامنا مومن او ہونن انہاں دی دوجی صفت اے ہے لغو و لعب دیاں محفلاں تو اجتناب کرنے اتھا نہیں ویندے پیٹ پھیرنے چا. لغو و لعب یعنی او محفلاں جتا اللہ تو دور کرن دا سامان اور اسباب مہیا کیتے ونن. اس وجہ تو میرا جوان دوست اپنی محافل کو پاکیزہ کر. اپنے دوست او بنا جڑے دوست تے کو تیرے پروردگار دے قریب کرن پروردگار تو دور نہ کرن. اللہ دا قرآن دا لم اتخذ فلانا خلیلا. کاش بندے بروز معاشر بہت سارے بندے اے آکسن میڈا اللہ کاش ایسا فلاں کو دوست خلیل نہ بنایا ہوئے. کیوں اس سب دور کر چھوڑا. والذین هم للزکاۃ فاعلون. اللہ دا قرآن دا مومن اونن انہاں دی تریجی صفت اے ہے او زکات دینن جدا زکات نصاب تے پہنچ ونے اللہ دی راہ دے وچ صدقے دینن. اور حیرت دی گل ہے بہت سارے لوگ وینن پیر دے دروازے تے علماء دے دروازے تے آونا چاہیے. علماء دے قبلہ تہی دستی ودنا گھر دے وچ فقر و فاقہ ہے قبلہ میرے کول پیسہ ڈھیر کوئی نہیں کوئی عمل تا دسو آجو رزق وسیع تھی ونے. ہاں اللہ دے بندے اے ویندے وے تے عمل دنیا دے عام پیروں کول پوچھ دے وے کائنات دے پیران دے پیر کول تا پوچھو کیڑا رزق دی وسعت دا عمل ہے. ولیاں دے ولی وسیعاں دے ولی کائنات دے ولی بعد از ختمی مرتبت افضل البشر علی ابن ابی طالب عمل دس چھوڑے عمل کلیہ دس چھوڑے. اگر تو چاہنے تیرے رزق کی اضافہ ہوئے تو زکاة دیتی کر. زکاة دے سے اللہ برکت پا چھوڑے سی. مومن او ہونن جڑے زکاة دینن جیب دے اتے سپ نہیں بلین دے. مومن او ہونن جڑے تقسیم کرنن اللہ دی راہ دے وچ. مومن او ہونن جڑے صدقات و خیرات کرنن یتیمہ تے مسکینہ دا خیال کرنن. اس وجہ تو بالخصوص جڑے عزادار حسین اور بالخصوص بی بی معصومہ دی یتیمی تے رومن والے تشریف فرما ہونا اپنے ارد گرد ڈٹھک کرو کوئی یتیم بھوکا تا نہیں سامنے. حسین دے یتیمن کربلا دی نگری تسے اور ایڈے تسیان ایڈے تسے 10 محرم دی دوپہر استاد بزرگوار خدا طول عمر نصیب فرمائے فرمیندے رانن 10 محرم دی دوپہر جڑی پولی جھا چھوٹے چھوٹے بچے دیکھے نانا اپنے سینے تو کپڑا ہٹا کے ماں دے سامنے سینہ کربلا دی ریت تے لا کے آدھے ایو پوجن اماں پیاس کھا گئی. خیال کی تا کرو یتیمانا. اللہ اکبر اللہ اکبر. تر گیا حسین. حسین دے بال ہو گئے یتیم. حق تائیں میں بڑھدا نا امت مصطفیٰ دا مسلمانہ دا. اور کربلا دی نگریچ ارمان تا ایو روین دا نا کربلا دی نگریچ نواسہ رسول تے ازادارو ظلم کرنا لے یہودی نن عیسائی نن ظلم کرنا لے. بڑا سونا جملہ آدھے رانے ان مسائب دی دنیا دا بہت بڑا ناہی مرحوم عاشق حسین قیامت وہ آدھے رانے ان ہاتھ وچ خنجرہ بغلیچ قرآنہ تیاری نماز دی ہے لٹین دے زینب دی چادر رہی. اجرکم اللہ. اللہ تھوڑی دھیاں دے پردے سلامت رکھے اپنے غم بھلا کے حسین دی مظلومیت کو رومنا لے لٹانا لے نہ یہودیاں نہ عیسائی نہ دہریے لٹانا لے کونن مسلمان کلمہ گو. حق تا بندہ ٹر گیا حسین. ایڈو آخری ضرب چلیے ایڈو جبرائیل دا تاج لہ گئے. جبرائیل نے ایڈا غریب ہے یقین کرو کوئی جتنا غریب ہوئے نا پرانے عزادار تشریف فرماؤ بزرگ چہرے میں کو نظر پہ آنن جیڈا کوئی غریب ہوئے نا دنیا تو ٹور ونے ڈٹھا اس نے لوگ اعلان کرنن لوگ خبران دینن حسین دنیا تو ٹورے کوئی اعلان کرنا رہا. اللہ اکبر اللہ جیڑے سمجھ گئے سونے رہے رو پہ ہو. ہاں اعلان کرنا لہا کون ہا پہلا ہا حسین دا ذوالجناح. واگاں ترٹیاں ہوئیاں زین ڈھلی ہوئی جنا خیمے آئے نا
تے چھوٹی جہی دھی 4 سالاں دی حسین دے سینے دا تعویذ سامنے آ کھڑی ہے. نس پوچھا بابے دا گھوڑا کتنے روڑ واسطے یہ لفظ کافین کتنے مارن والے ہن تے میرے بابے کو کیویں مریندے رہن تے کیویں لہایا نے. یقین کرو درداں دا بھرا ہویا لفظ بابے دی سواری دے سامنے آ کے گل کیتی سی. یا جواد ابی اے بابے دا گھوڑا اے دسا میرے بابے کو کہیں پانی پلایا یا دستا مار چھوڑا. اجرکم اللہ اللہ چھوڑیاں دھیاں دے پر. یا مرکب ابی حل سقیا ام قتلا ابی عطشانا بابے دا گھوڑا کہیں میرے بابے کو پانی پلایا یا دستا مار چھوڑا. اللہ اکبر اللہ اکبر. حق بڑھدا آئی لوگ آویں نا یتیمہ دے سراں تے مسلمان آ کے یتیمہ دے سراں تے ہاتھ رکھے نا پرچاونیاں دیوے نا. ایڈو آخری ضرب چلیے اعلان کرن والا کوئی نہ. جبرائیل دا تاج لہ گئے جبرائیل آدھا ودائی الا وقد قتل الحسین بعرض کربلا. لوگوں کربلا دی نگری حسین کس گئے حسین وہاں دے دریا تے تسا مارا گئے. اللہ اکبر. ایڈو آخری ضرب چلیے ایڈو اعلان کیتا نے پرچاونی دیتی نہیں. کیڑے انداز اچ پرچاونی دیتی نے دسنا چاہنا طویل مذاہب نہ پڑھدا عبادت ہو گئی ہے. عزادارو آدھے ہو کجر لٹ لو علی دیاں دھیاں دا ریحا کوئی. اللہ اکبر اللہ اکبر. لٹ لو ریحا کوئی نہیں. اس انداز اچ لٹا نے نہ اس انداز اچ ہک کمینہ لٹیندا ہی ہائی تے روندا ہی ہائی. عالیہ پوچھے ملعون روندے ہی ہیں تے لٹیندے ہی ہیں یا لٹ نہیں تے یا رو نہیں. آدھا بی بی لٹیندہ این وجہ تو ودا جو میں نہ لٹا تو کوئی اور لٹ ویسی. بی بی پوچھا روندہ کیوں ہے؟ آدھا روندہ این وجہ تو ودا اے دے غریب ہو گئے وے جی میں لٹیندے ودے ہیں سا کو روکن والا کوئی نہیں. تیرے تا عباس جائیں بھیران تیرے تا اکبر جائیں پوترن مرحبا مرحبا جی میں لٹیندے ودے ہیں روکن والا کوئی نہیں. جنہ کھولی آئے نا ملعون آ کھڑے جناب مختار دے دربار. حضرت مختار پوچھے ملعونہ دا سا کربلا دی نگری کیڑا ظلم کیتا آیا. آدھے مختار میں گیا نا ایک بیمار آئی جن دے کول ایک بستر آئی. بیمار بستر تے ستا ہویا آئی. ماں سامنے دے دی بیٹھی آئی. میں ماں دے سامنے جگر تے ہاتھ رکھ بوے رومن دے لفظ پیا تھا آزادارو. آدھے میں ماں دے سامنے بیمار دے بستر اچ ہاتھ پائے میں بستر کو جھٹکا دیتا ہے. بیمار ماں دے سامنے زمین تے جھنے آدھی ایو کو جائی ساری خاندانی سخاوت تجاننا میں منگ ہدا ہویا میں دے چھوڑا ہاں ماما دے سامنے بیمار پتران دی توہین تا نہیں کریں دی. مرحبا مرحبا اجرکم اللہ اجرکم اللہ. مختار پوچھے رسا کوئی اور ظلم؟ آدھے مختار ماں جیڑی بھی غریب ہوئے پردے دے اندر ماما تے بہنا موجود ہی نہ پردے سلامت رکھے اور تھوڑا سارا دیاں بانیان دیاں مالک دعاواں قبول فرمائے. انہا مظلومہ دی مظلومیت دا صدقہ. عزادارو پوچھے نا حضرت مختار بیا ظلم دسا. آدھے ماں جیڑی بھی غریب ہوئے نا ہمیشہ آپ پتر کو تماچا مرین دی کہیں ہور کو نہیں مارن دیں دی. اسا ماما دے سامنے کربلا دی نگری یتیمہ کو تماچے مرین دے رہ گئے ہیں. آدھیاں ایو کو جان غازی او ہائے کمینے سارے یتیمہ دے ظلم دے کرے. اجرکم اللہ اجرکم اللہ. لٹن دے بعد بس طویل مذاہب نہ پڑھدا مک گئی مجلس. لٹن دے بعد انہاں کمینہ ظلم نہیں چھوڑا. رومنا لیو پہلے کٹھنے وات لٹنے کٹھنے تین کٹھنے جو 6 ماہ دے لال کوئی ننے چھوڑا. ہاں جو پیاری نہ کرے. اجرکم اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت ہوئے نہ لٹنے تائن لٹنے جو حسین دی دھی دے دور ننے چھوڑے. مرحبا کوئی پابندی تو کوئی نہیں تیرے میرے دور لوٹ لینے ماتمیاں آت لٹن دے بعد انہا کمینہ ظلم نہیں چھوڑا. علی دیاں دیاں دے خیمانوں بھاو جلائینے پڑھنا لئیویں پڑھ دیں جو ایویں لائینے ایک خیمے کو لگے علی دیاں دیاں بے خیمے جو ٹروننے لانا ازادارو علماء دے جملے جنگ این لائنے جی میں شکاری جنگل نو بھاو لائن دے.
اجرکم اللہ اجرکم اللہ اللہ تھوڑا پرسہ قبول فرمائے بھائین لائنے جی میں شکاری جنگل نو بھالیں دے نرم دل دے مومن بیٹھے وے اللہ نہ کرے کہیں گھر نو بھال گے ہر کوئی آدھے پانی لے اتھا تنہ پیون وستے نعوذ اجرکم اللہ اجرکم اللہ بھادا لگنا کوئی یہ دیاں ودیاں پردہ دار علی دیاں دیاں سادات و غیر سادات شریف مجمع دے تک اگدس سے کو ودھا نہیں علی دیاں دیاں باہر نہیں آئیاں وطیویں تا نہیں آئیاں پہلے اتھا یہ آلیا جتھا بیمار امام ستو یا منظر بنے ذہنہ چا بیمار امام ستو یا یہ سجاد اکبال اپنی امامت دی ابتدا دیکھ میری غربت دی انتہا دیکھ سجاد میں کوئی ایک مسئلہ دزا سیدہ دے آپ تو عالمہ غیر معلم مسئلہ صدقے جی میں بسم اللہ کرا اپنی امامت دی ابتدا میری غربت دی انتہا دیکھ سجاد تو امام ایک مسئلہ دزا سیدہ دے آپ علمہ غیر معلم کیڑی مجبوری بن گئی ہے جو مسئلہ ودی پوچھ دیئے بی بی آدھی من دسا میں جل مر رہا اجرکم اللہ میں جال مر رہا میں دا پڑھنا سوکھا تھوڑا سننا سوکھا مکانی اللہ جانے آلیا سجاد دے سامنے اے جملہ اللہ نہ کرے کوئی پھپھی کڑا جوان بھتریے دے سامنے آکھے من دسا میں جال مر رہا اے تاؤں جوان دے جگر کل پجوں تے کیا گزر سی سجاد دیا امام آلیا جائی پھپھی آدھی میں کو دسا میں جال مر رہا سیدہ دے پھپھی اماں علیکن بالفرار جنگل دو مو کر ونجو مکانیو بی بی آدھی سجاد آنکھ بھال باروں تاک بردہ قاتل کھڑے میرے چاچے دے جی جوان تری زندگی دے جی میں بسم اللہ کرا باروں تا میرے بھیراوان دے قاتلین بھتریاں دے قاتلین میری ماں دا جنازہ دے روت لے چویا میرے سر تے چادر کوئی نہیں سیدہ دی صدقے جی پھپھی اماں ترتیب میں دسینا چہرے دا پردہ والا دا پردہ خواہ کے کربلا نال او جوانو اے ترتیب بنا کے علی دیاں جلدے بلدے خیمہ چو باہر آئی ہیں لیکن کیوے آئی ہیں اگو آلیہ آلیہ منظر بنائے ذہنہ چاہ آلیہ دی کڑتے بی بی رقیہ دی پیشانیاں بی بی رقیہ دی کڑتے کلثوم دی پیشانیاں رومنہ لے آؤ جڑا باہر آئی ہیں انہ دے سرات چادرہ کوئی نین لاتمات الوجوہ و ناشرات الشور انہ دے وال کھلے ہوئے آئین چہرے تے ماتم ودیاں کرے نیائن آدیاں آئین و محمدہ و علیہ و حسن بابا خیبر دا در اکھڑنا سوکھائے او کھلے ہوئے والا دے نال پتران تے بھیراوان مرحبا اجرکم اللہ چھڑیں دا پیام پر تھوڑی محبت اللہ تھوڑا پرسہ قبول فرمائے رونا لے آؤ باہر آئین تائیویں نہیں آئین وال کھلے ہوئے چہرے تے ماتم ودیاں کرے نہیں آئین آدیان و محمد و علیہ و حسن ازدارو دی کوئی نہیں جڑا لہگی ہے دی علی دی دھی بھیرو دے یتیم ودی کٹھے کرے دی آئی یا محمد دی دھی دا پیر ایک بچی دے ہاتھ آئے تے منہ دے بلا اپنے آپ نو جھڑایا ہویا بی بی آدھی فاطمہ جا
تیرے پیو دا قاتل تیری پیو دی شہادت دا خوشی دا جشن کھڑے منے نینا بی بی آدھی اماں کیویں جاگا میرے سر تے چادر کوئی نہیں میں زہرا دی دیا بی بی آدھی بچڑا جاگ اماں تو کے مثلوں کے پہلے میری چادر لٹیے وقت تیری چادر لٹیے اللہ لعنت اللہ علی القوم الظالمین فسيعلم الذين ظلموا